پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت جموں و کشمیر وچ صحافیاں کو پریشان کرنے دے واسطے مختلف حربے استعمال کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں دے واسطے آزادانہ طور دے اتے کام کرنے دے واسطے بہترین جگہ بن چکی ہے۔ صحافیاں کو مقبوضہ جموں کشمیر وچ ماز اپنا کام کرنے دے اتے اغوا، دھمکی اور تشدد دا سامنا کرنا پی رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں دے گھراں دے اتے لگاتار چھاپے مارنے دے واسطے بدنام زمانہ ایس آئی اے، این آئی اے جیسی ایجنسیاں دا استعمال کر رہی ہے۔ اخبار کشمیر ریڈر دے چیف ایڈیٹر میں ترے صحافیوں کو حال ہی وچ بھارتی پولیس سن سرنگر، بڑگام اور پلوامہ وچوں چھاپاں دے دوران گرفتار کیتا سا۔ آصف سلطان اور فہد شاہ سمیت کئی کشمیری صحافیوں کو ظالمانہ قوانین دے تحت غیر قانونی حراست دا سامنا ہے۔ کشمیری صحافیوں دے اتے سچ بولنے دے اتے سخت قوانین دے تحت مقدمات درج کیتے جا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھی صحافیاں کو نشانہ بنانے وچ کئی گنا وادہ ہویا ہے، جبکہ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو غیر قانونی اور غیر آئینی طور دے اتے منسوخ کیتا سا۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کہن کے ہون تک صحافیاں دی بڑی تعداد ماری جا چکی ہے، جبکہ سینکڑاں زخمی بھی ہوئے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ بھارتی مظالم کو بے نقاب کرنے دی وجہ دے کشمیری صحافیاں اور میڈیا اداروں کو بدنام کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پریس دی آزادی دے حق سمیت ہر حق ادھر دے صحافیاں کولوں کھسیا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ میڈیا کو دبا کے بھارت اپنے جرائم کو کسی بھی صورت وچ چھپا نہیں سکدی۔ اظہار رائے دی آزادی دے اتے پابندی کو بے نقاب کرنے دے واسطے دنیا دی توجہ دی ضرورت ہے، تاکہ نہ صرف بھارتی مظالم بلکہ معاشرے دی اکھ اخاڑنے والے صحافیاں دے اتے پابندیاں اور انہاں کو اپنے پیشہ وارانہ فرائض دی ادائیگی تھی روکے جانے دے بارے وچ عالمی برادری کو باخبر کیتا جا سکے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں دے اتے حملے بین الاقوامی میڈیا تنظیمہ دے واسطے ہن چشم کشا ہے کہ انہاں کو اگے آنا چاہیے اور انہاں کو جاگنا چاہیے۔